کہ موت کا ایک دن مقرر ہے، لوگ جو بھی کرے، جو دن انسان کی موت کا مقرر ہوتا ہے تو اسی دن پر ہی مرے گا، چاہے کچھ بھی ہو جائے۔ پوچھنا یہ ہے کہ دعا سے اور اللہ کی التجا سے انسان کی زندگی میں اضافہ ہو سکتا ہے یا نہیں؟ جن لوگوں کسی کو دعا دیتے ہیں کہ اللہ آپ کو لمبی زندگی دی، تو کیا دعا قبول ہو سکتی ہے کہ نہیں؟ کیوں؟ ہاں جی، اللہ نے تو مرنے کا ایک ہی دن مقرر کیا ہے، تو پھر یہ لوگ دوسروں کو زندگی کی دعا کیوں دیتے ہیں؟ دعا یو تقدیر دے، تقدیر دو قسم دے، یو تقدیر معلق دے و بل تقدیر مبرم دے۔ تقدیر مبرم و مبرم انچینجز وی، اور تقدیر معلق دا پا دعا باندے بدلی۔ نبی علیہ السلام حدیث مبارک تھے، چیرا سل رحمی سو کول غواری، صدقہ دا مور و پلار خدمت دے سر دے انسان تو عمر کی اضافہ رہے۔ دا تقدیر معلق ویرا کو دا صدقہ ورکڑا، سل رحمی اکڑا، دا عمر با دا 60 ترشی مثلا، او کوئی نکلو مگا 60 پیدس۔ نو دعا سرم تقدیر بدلی گی، دارنگی سل رحمی سرا، صدقی سرا، او ما دا عیسیٰ علیہ السلام او دوبیہ غواقیہ بیلے وقت جاگور تا خیری کروی، قوم راغون شیوزل حدیث پاک کے رضی، یو دوبیو خلق و تاخیر و ٹال مٹول بے گو، چی دو کچھ خدے پاک دے تخل کو ٹال مٹول و جامیم نے واپس کی یوشلی ٹول محلت ترکی و دا محلی دا پارا ناسور و کینسرو، کینسر بخام آقا ختمی اغدو کہ عیسیٰ علیہ السلام اللہم لا تردو ابدا دی بطو اوانتے بے خود کی جامی خدای دی واپس رامو والی یودن چی واپس تو خیر خلق مطمئن شو چی عیسیٰ علیہ السلام خیرور کی نبر رازی مازیگر بیار آگئی و پخر باندی کپڑی بارکڑی دی اپنا روانی خلق عیسیٰ علیہ السلام جو جا خو بیار آگئی مالے راوالے چراغی ورطیوی تانن سامل کردی بی جماع سامل لدی کردی بی خواہ سامل او بی یو عمل میں کردی دیکھ زم روزانت نان سر دری روٹے وڑم یو 10 بجی کلو ہم یو غرمکی یو ماسپہین نرستو مازیگر تقریب ما خام را روان شم ویدہ میں عمل چی او سری راگی او ملک مانے سوالو کو ویما والی یو روٹے ورکا ویما تیوی اللہ دی دا اسمانی فتنون محفوظ ما بانے دعا خور موتا بلا ورکا اللہ دا غینم خود و بلم ورکا ویتری دا گاٹے پران دی پریرسی انوی اجدہا پکی ہو خامارو عیسیٰ علیہ السلام مرتا ہوئی تا دی ولی ہونی چیچا اور تا اللہ گویا کا ویما زکا ہونی چیچا چی اللہ ذرا لے گلو چی دا سے ٹک ورکا چی دی بالکلی رشی چی صدقہ ورکا وصلی ہو تا دعاو کا اللہ دا تقدیر بدل کر یو دو پرشتے را لے و زمان پا خلقی دا اس منی واگی واشو نو دعا سر تقدیر بدلی